اخلاق پیدا کر. نا بد اخلاقیاں نہ کریا کر. اگر تیرے کوئی چنڈ مارے لات نہ توڑیا کر. آکھیا کر یار میرے نبی دا مینوں حکم ہے. اللہ نے قرآن دے اندر فرمایا کہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اور صحیح مسلم دے اندر رہتے میرے نبی پاک فرماتے ہیں تواڈے وچوں بہترین بندہ ہوئے, تواڈے وچوں بہترین شخص ہوئے جن دا اخلاق چنگا ہے. اللہ اکبر. اللہ اب دیکھو نا تھاڈے معاشرے دے اندر, گلیاں دے اندر, بازاراں دے اندر, چوکاں دے اندر, گھراں دے اندر نکی نکی گل تو لڑائیاں پا لیندے نے. اللہ اکبر. اللہ پھر اتنی زیادہ بد کلامی کرتے ہیں, اتنی زیادہ گندی گفتگو کرتے ہیں, اتنی زیادہ اپنی زبان کو گندے گندے الفاظ پکتے ہیں, اتنی زیادہ گالیاں دیندے ہیں, چھوٹی سی گل تو اتنا بڑا فساد پیدا کر دیندے ہیں. نا ویریا اے میرے نبی پاک دی تعلیم نہیں ہے. میرے نبی پاک نے اچھے اخلاق دا درس دیتا ہے. گل نو برداشت کریا کر. اگر تینوں کوئی ماڑا کہہ دے اللہ دی رضا دی خاطر چپ کر جایا کر. اگر کوئی بندہ تینوں ذلیل کر دے, کسی میٹنگ دے اندر بیٹھ کے ذلیل کر دے, کسی مجلس دے اندر بیٹھ کے تینوں ذلیل کر دے, کسی مجلس دے اندر بیٹھ کے تیرے تے کوئی بہتان لا دے, کسی مجلس دے اندر بیٹھ کے تیرے تے کوئی طعنہ بازی کر دے, تینوں پتہ لگ جاوے صبر کریا کر. اللہ دی ذات نو گواہ بنا کے کہنا صبر کرنا تیرا کم ہے. اس صبر نو قبول کر کے تینوں دنیا اور آخرت دیاں عزتاں دینا میرے اللہ دا کام ہے. اللہ اکبر. اللہ آئیے نظرات ایک اور مقام ہے اللہ دے قرآن دا. حضرت دھیان میری طرف کرے آندینا. آج میں تانوں قرآن پڑھ پڑھ کے سنائی جانا ہے کیونکہ اللہ پاک نے جگہ جگہ میرے نبی پاک دے اخلاق دے تذکرے کیتے سنے دینا. اعوذ باللہ من الشیطان الرجیم فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب. اللہ اکبر. اللہ فرمایا میرے سونے نبی, اے میرے پیارے نبی, اگر میں تانوں انعام دا مبعوث نہ کردا, اگر میں تانوں انعام دا رحمت بنا کے نہ بھیجدا, اے آپس دے اندر لڑ کے ختم ہو جاندے, آپس دے اندر لڑائیاں جھگڑے ہی نہ دے ختم نہ ہوندے. یار میرے نبی پاک دی تعلیم پڑھ, میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اخلاق پڑھنا. اللہ اکبر. آگے میں تمہیں اور واقعہ سنانا. خدا دی قسم کیا میرے نبی پاک دی عظمت ہے, خدا دی قسم کیا میرے نبی پاک دا اخلاق ہے. اللہ دھیان میری طرف کریا دینا, بڑی پیاری گل کرنا چاہواں. ایک دن آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے. مسجد نبوی دے اندر نبی پاک بیٹھے نے, نبی پاک دے صحابہ بھی تشریف فرمانے. اور ذرا گل سنیا نے, ایک بندہ آیا جن کی سوچے آتا ہے میں مسجد نبوی دے اندر پیشاب کر دینا وا, میں مسجد نبوی دے اندر پیشاب کراں گا, اے مینوں مارن گے, میں اوتھے جا کے جناب فساد پاواں گا, لڑائی پاواں گا. جی میں ساڈے معاشرے دے اندر کوئی لوگ لڑائیاں پان والے, جھگڑے پان والے آندے نے, میں فلانی جگہ گل کراں گا پھر اوپر گل کر دیاں گا, انہاں دی آپس دے اندر لڑائی پے جائے گی, میں سیٹ دی ہو جاواں گا. اس طرح یہودی مسجد دے اندر آیا, انہیں جناب کو کونے دے اندر بیٹھ کے پیشاب کرنا شروع کر دیتا. صحابہ کرام نے دیکھا تے بڑا غصہ آیا. اللہ اکبر. اللہ حضرت عمر بن خطاب بڑے جلال والے تے بڑے روب والے, بڑے غصے والے تے حضرت عمر بن خطاب اور دیگر صحابہ. اللہ اکبر. صحابی رسول کہندے نے آ میرا بلال کیا تسی دیکھنی ہے او بندہ مسجد نبوی دے اندر پیشاب کری جاندا ہے.
نبی پاک دے صحابہ انہوں پکڑن لگے نے تے آمینہ دلال فرماندے نے نا نا میرے صحابہ نا پیچھا ہو جاؤ پیچھے ہٹ جاؤ اینو پیشاب کر لین دے ہونا اگر تسی پیشاب دے دوران اینو روک دیتا اے بیمار ہو جائے گا ہائے اللہ میرے نبی دا خلاق ہائے اللہ میرے نبی دا کردار تے ہن میں جڑی گل دسن لگا نوجوانوں تے بزرگوں اللہ اکبر اللہ اینے مسجد نبوی دے اندر پیشاب کیتا ہے اللہ اکبر تے جدوں فارغ ہوئے ہیں آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں بلایا آمینہ دلال نے انہوں بڑی محبت نال بلایا آمینہ دلال نے بڑے پیار پیار بلایا کہ اپنے کول بٹھا لیا کہ آمینہ دلال فرما دینے او پیشاب کرن والے میری گل سن لے جڑیاں مسجداں ہوندیاں نے اے اللہ پاک دی عبادت واسطے ہویا کردیاں نے انہاں مسجداں دے اندر آ کے لوگ اللہ دیاں عبادتاں کردے نے لوگ اللہ نوں سجدے کردے نے لوگ قرآن کریم دیاں تلاوتاں کردے نے تے یار تو مسجد دے اندر بیٹھ کے پیشاب کری جانا نہیں کرنا چاہیے اللہ اکبر اللہ تے جوانوں تے بابیوں ذرا گل سنیا دینا جیڑی گل اس وقت یہودی نے کیتی گل بڑی کمال ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اینے جناب نبی پاک کا اخلاق دیکھیا نبی پاک کا کردار دیکھیا تے بڑا حیران ہویا کہ یار کیا محمد کا اخلاق ہے صلی اللہ علیہ وسلم کیا ہی کردار ہے اللہ اکبر یار تو بھی ایویں دا کردار بنا تو بھی ایویں دا اخلاق بنا تو کسی نال جناب والا زیادتی نہ کریا کر بد کلامی نہ کریا کر بد اخلاقی نہ کریا کر ایسا کردار بنا جویں میرے نبی پاک دا ہے جیسا کردار آمینہ بلال دا ہے آگے نظرات طور مقام توجہ کریا دینا آمینہ بلال جناب محمد وسلم نبی پاک علیہ السلام نے اپنے ایک صحابی نو جناب والا ایک قبیلے دا جناب والا نبی پاک نے مقرر بنا دیتا نبی پاک نے معلم بنا کے بھیجا نبی پاک نے فرمایا اے میرے صحابی دا چلا دا اٹھے جا کے اللہ دے دین دی خدمت کر لوگاں نو اللہ دے دین دی طرف بلا اور دھیان میری طرف کرے آجے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قول کچھ دنوں تو بعد صحابی نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا آقا آمینہ دلال میں کئی لوگوں مسلمان کر دیتا ہے کلمہ پڑھا کے تے مسلمان کر دیتا وینا آمینہ دلال ہن میں ایک تواڈے کول گزارش کرن واسطے آیا ہاں ہن گل اے کہ جنہاں میں کلمہ پڑھایا مسلمان کیتا ہے اے جناب نہ تے حالات بڑے ماڑے آ گئے حالات بڑے ٹیٹ آ گئے حالات بڑے نازک آ گئے او غریب نے ماڑے نے انہاں کول کھان واسطے کچھ کوئی نہیں اج میں تواڈے کول آیا کوئی صدقہ خیرات دے ہونا اللہ اکبر اللہ کوئی جناب والا انہاں واسطے سامان دے ہونا پیسے دے ہونا میں لے کے جاواں تے انہاں نوں کھانا دے دیواں اللہ اکبر اللہ یا انہاں نوں مال دے دیواں حضرت دھیان میری طرف کریا دینا گل سمجھ آئے گی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے کولوں پوچھیا اے میرے صحابہ کرام اے بندہ میرے کول آیا جمعے دے اندر سونا نہیں ہے جمعے دے اندر سونا نہیں ہے بھی کسے نے بھی
سارا ہفتہ جمعے کی تیاری کر کے تواڈے سامنے کھڑا ہوتا ہے، جمعے دے وچ سو کے اپنا ٹائم برباد نہ کریا کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ دے کولوں پوچھیا، نبی پاک نے اپنی یاراں دے کولوں پوچھیا، اے میرے صحابہ کیا تواڈے کول کچھ کھان واسطے ہے؟ کیا تواڈے کول کوئی مال ہے جڑا آپ اپنے بھائیاں نوں پہنچا دئیے؟ تے نبی پاک دے یار نبی پاک دے صحابی کہندے نے آمینہ دے نال ساڈے کول بھی کچھ بھی کوئی نہیں، ساڈے حالات بھی ماڑے نے، ہن ذرا دھیان کریا لینا۔ انیاں گلاں ہوئی جاندیاں نے، اوتھوں ایک یہودی گزریا، اوتھوں ایک یہودی گزریا تے اونے جدوں گل سنی ہے نا تے بھجیا بھجیا میرے نبی پاک دے کول آیا تے آ کے آندا آمینہ دے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تانوں قرضہ دینا وا، اے قرضہ میں تانوں دینا تسی انہاں نوں دے آؤ۔ اللہ اکبر اللہ۔ ہن جناب نبی پاک نے اس یہودی دے کولوں قرضہ لے لیا، نبی پاک اس یہودی دے کولوں ادھار تے پیسے لے لے۔ ہن جناب والا ایک معاہدہ طے ہو گیا، ایک مقررہ تاریخ طے ہو گئی۔ اس تاریخ والے دن اے پیسے نبی پاک نے فرمایا میں تینوں واپس کر دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ لیکن دن گزرتے گئے، اجے معاہدے دا ٹائم نہیں ہویا، پیسے واپس لین دا ٹائم نہیں ہویا۔ اے جناب یہودی آیا نبی پاک دے کول دوبارہ پھر آ گیا، آ کے اندر اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تواڈے کول اپنا قرضہ واپس لین واسطے آیا ہاں، میں تانوں پیسے دیتے سی مینوں واپس کرو نا۔ آمینہ بلال فرماندے نے یار جڑا میرے تیرے درمیان فیصلہ طے ہویا سی، معاہدہ طے ہویا سی، مقررہ تاریخ ہجے تے نہیں آئی، انہیں آکھیا نا نا میں ہنی لے کے جاواں گا، ہنی لے کے جاواں گا۔ میرے نبی پاک نے بدتمیزیاں شروع کر دیتیاں۔ اللہ اکبر۔ حضرت عمر بن خطاب بڑے جلال والے فرماندے نے آمینہ بلال اے بدنصیب تواڈے نال بدتمیزی کری جاندا ہے، اگر مینوں اجازت دیونا تے میں ایندا سار تن تو جدا کر دیواں۔ ہن گل سنیا دینا۔ آمینہ بلال فرماندے نے عمر رک جا، عمر رک جا، کہ تینوں پتہ نہیں میں محمد نے اندے کولوں قرضہ لیا ہے، تینوں تا مینوں اے کہنا چاہیدا سی کہ نبی پاک کولوں قرضہ دے دیونا، اگر اج بھی دینے نے تے کل بھی دینے نے۔ اے دیکھو نا میرے نبی پاک دا اخلاق۔ آمینہ بلال نے فرمایا اینوں قرضہ دے دیتا جائے۔ حضرت بلال تے ایک اور صحابی نا نبی پاک نے فرمایا بیت المال دے اندروں ایندا قرضہ لے کے اینوں دے دیتا جاوے۔ ہن جڑا یہودی نال نال جا رہا ہے، اللہ اکبر اللہ، تے جڑا نال نال جا رہا ہے رستے دے اندر رک گیا، آندا او بلال، او بلال میرے نبی پاک یارا میں قرضہ کوئی نہیں سی لین آیا، چترات دے اندر انجیل دے اندر نبی پاک دیاں صفتاں نوں پڑھیا سی، میں نبی پاک دے اخلاق نوں پڑھیا سی، میں نبی پاک دے کردار نوں پڑھیا سی، تے اج میں آسمان واسطے آیا ہاں۔ کیا پاک کوئی اے جڑا مومن دا نبی ہے، جڑا اپنے آپ نوں نبی کہلاندا ہے، واقعی ہے کہ نہیں ہے؟ دیکھو نا یار اس یہودی نے تورات انجیل دے اندر میرے نبی پاک دیاں صفتاں پڑھ کے نبی پاک دا کردار پڑھ کے آزمایا کہ میرے نبی پاک نو سچا پایا۔ اللہ اکبر۔ اے میرے نبی پاک دا اخلاق۔ آخر کے بعد ختم کراں جو میں ٹائم ختم ہوں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما يسطرون، ما انت
دعا ہے میں جو کچھ بیان کیتا تو سب آپ نے سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے